استاد جی حضرت مفتی محمد حسن صاحب دامت ذلو ہو انہاں دا نام سن کے لوگ میلان دے سفر کر کے زیارت واسطے آندے نے کیوں انہاں نبی دی سیرت عمل کیتا تے رب نے اون دی محبت لوکاں دے دلاں وچ بٹھا چلی اللہ دی قسم کھا کے کہنا اے نہیں ہو سکتا کہ بندہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی سیرت تے چلے اور ان دنیا جی عزت نہ ملے احترام نہ ملے یہ ہو ہی نہیں سکتا میرے رب دا وعدہ ہے لوگو جیڑا جیڑا میرے نبی دی سیرت تے چلے گا میں انہوں دنیا چی بھی عزتاں دا تاج پہناواں گا قیامت والے دن بھی عزتاں دا تاج پہنایا جائے گا اور پوری خلقت دے سامنے دسیا جائے گا لوگو ادھر تک کو اور جنہاں نو آج حوض کوثر تے میرے پیغمبر اپنے ہتھاں نال پانی پلا رہے نے یہ وہ لوگ نے جنہاں نے اپنا اوڑنا بچھونا اپنا سب کچھ اپنی زندگی دے تمام اعمال کیتے نے تے نبی دی سیرت دے مطابق کیتے ہیں مطابق کیتے ہیں سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے مطابق کیتے ہیں حضرات اور قیامت والے دن میں جڑی دوران خطبہ آیت دا ٹکڑا پڑھے ہیں نا قیامت والے دن بھی میرے نبی دی شفاعت بھی انہاں نوں ملنی جڑے سیرت مصطفیٰ دے عمل کرتے ہیں ہر بندے کو شفاعت میرے نبی دی حاصل نہیں ہونی انہوں نے ہونی ہے جنہوں نے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل کیتا اور اللہ دا قرآن پڑھیے تو میں بڑی مختصر بات کر کے میں شاہ جی دے آمد دا میں بھی انتظار کر رہا ہوں تسی بھی کرنا ہے کیونکہ حضرات علماء کرام خصوصی طور پہ شاہ جی دا بیان سننے واسطے آئے نے اللہ پاک انہوں نے بڑا نوازی آئے اللہ پاک سانو اپنے علماء دی قدر کرن دی توفیق عطا فرمائے سارا مجمع آمین کہے علماء دی قدر دی بڑی ضرورت ہے اس میں حضرات محترم جڑے لوگ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دی سیرت عمل کرتے ہیں نا اللہ دی قسم ہے انہاں لوکاں نوں جڑا قیامت والے دن پروٹوکول ملنا ہے نا وہ صحیح بخاری چ میرے نبی نے خود بیان فرمایا ہے آؤ ذرا میں پہلے قرآن کریم کی اس آیت دا ٹکڑا پڑھا ترجمہ کراں تے پھر میں تو محشر دے میدان وچ لے چلدا اور انہاں لوکاں دی عظمت دساں جڑے لوگ دنیا چ رہ کے رب کائنات دے سونے نبی حضرت محمد گونج پہ جائے صلی اللہ علیہ وسلم حضرات محترم رب کائنات نے ارشاد فرمایا من ذا الذی یشفع میرے خالق رب کائنات نے ارشاد فرمایا لوگو قیامت والے دن انہاں نوں شفا دی اجازت انہاں نوں شفا ذات ملنے جنہاں نوں خالق کائنات دی طرف اجازت مل جانی ہے ہر بندہ جناب والا قیامت والے دن شفاعت نہیں کر سکے گا سفارش نہیں کر سکے گا بلکہ جناب والا انہاں نوں حق حاصل ہونا ہے جنہاں نوں میرے رب نے اجازت دے دینی ہے اور پوری کائنات اندر بلکہ جملہ بولو تو پہلے میں اپنے اکابر دا عقیدہ رکھنا چاہنا وا میں اپنی تقریر ادو تک نہ مکمل سمجھنا وا جدو تک میں اپنے عقیدے دی ترجمانی نہیں کر لیتا حضرات لوگ ساڈے تے اعتراض کرتے نے لوگ ساڈے تے الزام تراشیاں کرتے نے کہ جناب والا اے نبی نو اپنے جیسا کہندے نے میں اپنے علماء دی موجودگی وچ ذمہ داری نال کہنا چاہنا وا اگر میں غلط کہاں تے بچپے دے سامنے میری اصلاح کرو میں غصہ نہ مناواں گا حضرات میرے علماء دا عقیدہ ہے کہ پوری کائنات اندر سب تو زیادہ عزتاں دے لائق میرے رب العالمین ہے پوری کائنات اندر سب تو زیادہ شان میرے خالق کے کائنات دیاں نے سب تو زیادہ عظمت میرے رب دیاں نے اور سب تو زیادہ محبتاں دے لائق میرا اللہ ہے عبادتاں دے لائق میرا اللہ ہے مشکل کشا بھی میرا رب ہے پوری کائنات عزتاں دے عزتاں دے تاج پہناون والا بھی میرا اللہ ہے رزق کا مالک بھی میرا اللہ ہے تو میرے اکابر دا عقیدہ ہے کہ پوری کائنات اندر سب تو اونچی شان والے میرے رب العالمین ہے اور اللہ دی قسم کھا کے کہنا وا اے کوئی ہوائی گل نہیں ہے یا جذبات اندر نہیں کہہ رہا ہوش رشتے اپنے علماء دل بولے چپے غفیر وچ بیٹھ کے کہہ رہا وا پوری کائنات اندر رب العالمین کی عظمت سب تو اونچی ہے اور اگر رب تو بعد سب تو زیادہ
عزتاں دے لائق سب تو زیادہ شاناں دے لائق اگر ہے نے تے آمنہ دے لال نے سب تو زیادہ عزتاں دے لائق آمنہ دے لال نے تائیں تے میرے رب نے فرمایا لوگو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اللہ فرما دے لوگو اگر جنت چاہتے ہو تو میرے مصطفیٰ دے پیچھے چلو اگر دنیا میں عزتاں چاہتے ہو تو سیرت مصطفیٰ دے چلو اگر دنیا دے اندر رزق چاہتے ہو تو سیرت مصطفیٰ دے چلو میرے رب کائنات نے فرمایا اگر اپنی قبرانو جنت تباہ بنانا چاہتے ہو سیرت مصطفیٰ دے چلو اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دی مبارک سیرت جناب والا ہر لمحہ تیری رہنمائی کر رہی ہے ہر وقت تیری رہنمائی کر رہی ہے وہ الگ بات ہے کہ جناب والا سنو دنیا دے رسم و رواج رچ گئے نے اسی دنیا دے پیچھے لگ کے جناب والا اسی اپنی زندگیاں برباد کر دے پیا حضرات محترم آج بھی رب دی طرف رحمتہ ساڈا انتظار کر رہی ہیں اگر سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اسی عمل پیرا ہو جائیے حضرات آ جاؤ اج محشر دا میدان لگا ہوئے اج نفسا نفسی عالم ولا تزر وازرۃ وزر اخرى کوئی کسی دا بوجھ نہیں اٹھائے گا ماں بیٹی نو دیکھ کے رستہ بدل جائے گی باپ بیٹے نو دیکھ کے رستہ بدل جائے گا استاد شاگرد نو دیکھ کے رستہ بدل جائے گا پیر مرید نو دیکھ کے رستہ بدل جائے گا اور کسی نے تیرے کم نہیں آنا میں اللہ دی قسم کھا کے کہنا میں شرط میدان اندر تیرے کم آمنا ہے تے نبی دی سیرت نے کم آمنا ہے نبی دے اسوہ حسنہ نے کم آنا ہے وہ قیامت والا دن تے جئی شے تیرے کم آنی ہے اور نبی دی اطاعت کم آنی ہے آؤ صحیح بخاری اور صحیح مسلم اندر متفق علیہ حدیث پڑھنا چاہنا تیرے تے میرے پاک نبی نبیہ دے امام صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو قیامت والا دن ہو رہے میری امت پریشان ہوے گی ہر بندہ ڈٹریا ہوے گا اج رب دی بارگاہ دے اندر پتہ نہیں ساڈا کی حساب لیا جائے گا اج اللہ دی بارگاہ دے اندر پتہ نہیں کی ہونا ہے جناب والا نفسا نفسی عالم اے لوگ جڑے اج پریشان نے اگر انہاں نے سیرت مصطفیٰ تے عمل کیتا ہوے گا اے چلدے چلدے جناب والا حضرت ابراہیم خلیل اللہ کو لا جاون گے آ کے آکھن گے اے خلیل اللہ اج اللہ دی بارگاہ دے اندر ساڈی سفارش کرو ابراہیم علیہ السلام فرمان گے نہیں اج میں رب دی بارگاہ دے اندر کچھ نہیں کہہ سکدا تسی اج کرو موسیٰ علیہ السلام کول چلے جاؤ اے ساری دی ساری امت جناب والا حضرت موسیٰ علیہ السلام کول چلی جائے گی الغرض موسیٰ علیہ السلام بھی فرمان گے تسی چلے جاؤ حضرت عیسیٰ روح اللہ کول باب آدم تو گل چلنی ہے عیسیٰ علیہ السلام تک گل آ گئی عیسیٰ علیہ السلام فرمان گے او امتیو اگر تسی چاہتے ہو رب دی بارگاہ چ سرخرو ہو جاؤ اگر تسی چاہتے ہو رب دی بارگاہ چ عزتاں والے بن جاؤ اگر تسی چاہتے ہو اج جنتاں دا ٹکٹ تانوں مل جاوے عیسیٰ علیہ السلام فرماندے نے جویں تسی آئے ہو میں تانوں ایک رستہ دس دینا وا میں تانوں ایک راہ دس دینا وا تسی اس راہ تے چلے جاؤ اوتے تانوں عزتاں نے اوتے تانوں اعزاز نے وہ ساری امت بول کے آگے گی اے پیارے عیسیٰ علیہ السلام اسی آدم علیہ السلام کی چلے تھوڑے تک آ گیا ان سالوں کدے کول بھیجنا چاہتے ہو عیسیٰ علیہ السلام فرما دے میں تانوں دے کول بھیجنا چاہتا ہوں جنہیں رب موڑ دائی نہیں میں اودے کول تانوں بھیجنا چاہتا ہوں تسی سارے محمد کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم تسی سید الانبیاء کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم تسی صاحب کمال کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم تسی آمنہ دے لال کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم تسی سید الانبیاء کول چلے جاؤ صلی اللہ علیہ وسلم ساری امت جناب والا ٹر پہ گئی سرکار دی بارگاہ دے اندر اور میرے نبی اپنی امت دا استقبال فرماون گے جویں کہ بچھڑی ہوئی ماں اپنے بچھڑے ہوئے بچے
اچن وچ سینے لا لیندی سرکار باواں کھول کے فرماون گے او میری امت تسی کتھے چلے گئے سو میں تے تہاڈا انتظار کر رہا سا میں تے تہاڈے انتظار وچ میں تے تانوں لب رہا سا تسی کتھے چلے گئے سو امت بول کے آگے اے سونے محمد صلی اللہ علیہ وسلم اسی بڑے پریشان اج اللہ دی بارگاہ دے اندر ساڈے سفارش کرو تیرے تے میرے پاک نبی اللہ دی بارگاہ دے اندر سر سجدے وچ رکھ دےون گے تے شاعر کر دیا اونے کمال ترجمانی کیتی شاعر کی کہندا ہے شاعر بول کے کہندا ہے دن حشر تے سجدے کر کر کے میرے آقا نے رب نو منانا اچھی کو ذرا سبحان اللہ میں تے سنیا سی نال آواز دا مجمع بڑا ذوق ہے اچھی کو سبحان اللہ او دن حشر تے سجدے کر کر کے او دن حشر تے سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لے او دن حشر تے سجدے کر کر کے میرے آقا نے رب نو منا لے ساڈے ورگیا گنہگاراں نوں ساڈے ورگیا گل نبیاں جدو نہ کرنی اتھے گل نبیاں جدو نہ کرنی بس آقا میرے نعرہ تکبیر شان رسالت شان صحابہ مقام صحابہ عظمت صحابہ کردار صحابہ گفتار صحابہ نعرہ تکبیر جناب حضرت مولانا پروفیسر علی معاویہ شاہ صاحب نعرہ تکبیر بعد حضرات ناراض ہو جاندے نے کہ جو خصوصی مولوی آ گیا تو سانو جان چھڑ دینا چاہیے لیکن شاہ جی دا حکم میں گل مکمل کر لینا مرنا میرا مزاج نہیں ہے جدو بڑے تشریف لے آویں تو چھوٹے دا حق نہیں بنتا بس میں 2-4 منٹ اس کے بعد اجازت توجہ کرو اچھی کو ذرا کو سبحان اللہ تے شاہ جی آگے ہوتے بول کو اچھی کو سبحان اللہ پچھلا مجمع ذوق نال کرے سبحان اللہ اوتھے کول نبیاں جدو نہ کرنی اوتھے کول نبیاں جدو نہ کرنی بس آقا میرے نے ہاں کرنی اوتھے سب نبیاں میرے آقا نو اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لیا اور میں صحابہ دے دیوانے لکھنے لیکن صحابہ دے دیوانے بیٹھے بیٹھے نے میں منیا جنت بہو سونی میں منیا جنت بہو سونی پر اس